حسین دی ماں راہ توجہ ادھر رکھنی اگے مائک کوئی ہے ساڑھے کول حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھے حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھے رہے آپ پڑھیں گے حسین حسین کو نبی پلے آپ تیسرا امام جھلے حسین پنج تن دا پنج واجی اجے بھی پوچھے حسین پنج تن دا پنج واجی اجے بھی پوچھے رسول نانا بابا علی اجے بھی پوچھے حسین کی حیران نے سب یزیدی بولے بغیر بھر دے حسین بولے شہیدہ دیے ہو زندگی اجے بھی پوچھے حسین کی حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھے حسین اجے بھی پوچھے حسین نیا کی پیاسا ہے پیر میرا مجبور بھی نہیں شبیر میرا حنیف صاحب ناکی پیاسا پیر میرا مجبور بھی نہیں ہے شبیر میرا کیوں خدا دی ہر شے حسین دی اجے بھی پوچھے حسین